رب زدنی علما، اللہم رب زدنی علما، ارسلہ بالحق بشیرا ونذیرا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. واستعینوا بالصبر والصلاة وإنها لکبیرۃ إلا على الخاشعين. بوئے بوئے تو منگنا بری گل اے، بوئے بوئے تو منگنا بری گل اے، بری چیز نہیں کوئی سوال ورگی. بوئے بوئے تو منگنا بری گل اے، بری چیز نہیں کوئی سوال ورگی. ہستی ویکھی نہیں ہور کریم ایسی، بی بی آمینہ دے پاک دے لال ورگی. تیاں پتراں والیو تسی دسو، ہے کوئی آل حضور دی آل ورگی. محمد صدیق صدیاں بیت گئیاں، سنی نہیں اذان بلال ورگی. صورت سیرت دا نہیں جواب کوئی، سونا بن کے لا جواب آیا. سونا حسن جمال کمال والا، لے کے خوبیاں بے حساب آیا. بڑا خوش نصیب ہے او بندہ، جنوں نبی کریم دا خواب آیا. صدیق زمین نو پاگ لگے، جتھے آخری پیغمبر انقلاب آیا. صدق اللہ العظیم. واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، جو پوری کائنات دا خالق مالک رازق، لج پالے غریب نوازے، غوث اعظم دستگیرے بگڑیاں بنانے والا ہے، زمین آسمان دا نظام چلانے والا ہے، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء، خطیب الانبیاء، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے تے تساں احباب دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، صاحبو اور ساتھیو، نہایتی ادب و احترام دلائق سماعت فرمانے والی پردہ نشین میری ماؤں بہنوں،
میں اللہ رب رحمان دی توفیق دے نال اپنے والدین تساں احباب دیاں دعاواں دے نال اج انشاءاللہ تعالی اس خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ تعالی کی مدد مگر کیسے اس حوالے دے نال قرآن و حدیث دی روشنی دے اندر چند باتاں سمجھانا چاہنا۔ دعا ہے کہ اللہ رب رحمان مینو اپنی رحمت دے نال صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور میرے سمیت سانو ساریاں نو سن کے سنا کے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ صاحبو اور ساتھیو، اللہ دی توفیق تو بغیر کوئی بندہ عبادت نہیں کر سکدا، اللہ دی توفیق تو بغیر کوئی بندہ گناہ تو نہیں بچ سکدا۔ جب تک بندے دے ہاں اللہ دی مدد شامل حال نہ ہووے او بندہ کدی بھی کامیاب نہیں ہو سکدا۔ ایاک نعبد و ایاک نستعین، اے بڑے بڑے پڑھ دے نے لیکن اینا دے معنی نو نہیں سمجھ دے۔ ایاک نعبد و ایاک نستعین پڑھ کے تے دا مذاق اڑان دے نے، جدو پڑھ لیا ایاک نعبد و ایاک نستعین پھر کافر تو کیوں ڈرنا، جدو پڑھ لیا ایاک نعبد و ایاک نستعین پھر غیراں تو کیوں ڈرنا، جدو پڑھ لیا ایاک نعبد و ایاک نستعین پھر غیراں دے سامنے ہاتھ کیوں پھیلانا، جدو پڑھ لیا ایاک نعبد و ایاک نستعین پھر زبان چو الفاظ کیوں بولنا کہ ساڈے تے کافراں تے یہودیاں دا دباؤ ہے۔ اس وجہ تو اسیں علماء تے اللہ اکبر گندی نظر نال علماء نو دیکھ دے ہاں اور مساجد مدارس نو دیکھ دے ہاں۔ جدو پڑھ لیا ایاک نعبد و ایاک نستعین پھر میرے بھائیو دنیا دی کوئی بھی طاقت آ جائے انسان دا پھر ایمان ایاک نعبد و ایاک نستعین تے ہونا چاہید ہے، اللہ سی تیری ہی عبادت کرنے ہاں تے تیرے کولوں ہی مدد دے طلبگار۔ میرا اس بات تے ہی ساری میری انشاءاللہ گفتگو ہوئے گی۔ اللہ دے کولوں مدد منگیے، اللہ دے سامنے اپنی التجا پھیلائیے، اللہ دے کولوں سوال کیجئے، لیکن مدد منگن دا طریقہ بھی میرے رب نے قرآن دے اندر دس دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پائیو دنیا دا معاملہ ہے، دنیا دا نظام ہے، بندہ کسے کولو مدد لین واسطے جاندا ہے، اوندے کار سفر کر کے جاندا ہے، اوندا دروازہ کھٹ کھٹاندا ہے، حتیٰ کہ اگر مدد دی امید نہ ہووے اللہ اکبر اوندا کو قریبی بندہ اوندا دوست بیلی یار سجن جڑے رشتے دار نے انہاں نو نال لے کے جاندا ہے، یار اللہ اکبر انہاں نو میں نال لے کے جاواں گا تے انہاں دی شرم رکھ دیاں ہویاں او میری مدد کرے گا۔ بندہ اندے دروازے تے جاندا سوالی بن کے، اللہ اکبر کبیرہ، او بندے دے دل چ وی رحم آ جاندا ہے، او اندی مدد کر دیندا ہے، کئی تے زیادہ ٹھکرا دیندے نے لیکن ہووے انسان اللہ اکبر اندی مدد کردا ہے۔ لیکن میرے بھائیو اللہ دے کولوں مدد کیویں منگنی ہے؟ اسی تے مدد دا مزاق بنا لیا ہے، جے اسی دعا کرنے ہیں تے سانو دعا دا طریقہ نہیں آندا، جے اللہ کولو مدد مانگنے ہیں تے مدد دا طریقہ نہیں آندا۔ پہلے اپنے ایمان نو مضبوط فرمائیے، پہلے اس قرآن دی آیت تے اپنا ایمان لے کے آئیے۔ قال ربکم ادعونی استجب لکم، جدو میں بندہ رب نو پکار دے تنہائی دے اندر ہووے، او لوگاں دے اندر ہووے، او جنگلات دے اندر ہووے، او سفر دے اندر ہووے، او حجر دے اندر ہووے، او بندہ کار دے اندر ہووے، بندہ باہر کتے پہلے
گلیاں تے موجود ہووے، جتھے بھی بندہ ہووے، جتھے دنیا دی طاقت نہیں پہنچ سکدی، جتھے دنیا دی آواز نہیں پہنچ سکدی، دنیا کوئی ویکھ نہیں سکدے، اللہ اکبر، اللہ فرماندے نے ربکم ادعونی استجب لکم، جدوں بھی میرا بندہ مینوں پکار دا ہے میں رب ان دی دعا سن بھی لینا تے اسی ویلے قبول بھی فرما لینا۔ اس چیز تے اپنا ایمان ہونا چاہیے۔ دعا کرن تو پہلے ساڈا یہ یقین ہونا چاہیے ہے، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي، تے ایمان ہونا چاہیے ہے، ساڈا پہلے دعا کرن تو پہلے یقین ہونا چاہیے ہے، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میرا رب تے اُنا میں اپنے نیڑے نہیں جنہ میرا رب میرے نیڑے۔ اے ایمان ہوئے گا تے پھر اللہ دی مدد آئے گی۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور فرما دے جائے آجے، اللہ دی مدد کیویں شامل حال ہوندی ہے۔ رب دا قرآن، اللہ سانو قرآن سن کے اندے نال محبت کرن والا بنائے، اللہ قرآن سن کے ساڈے ایمان اللہ تازہ فرمائے، ایمان سن کے ساڈے ایمان اللہ قرآن سن کے ایمان نو ساڈے نو ودن دی توفیق دے، اللہ سانو قرآن سن کے تے میرے سمیت سانو عمل دی وی توفیق عطا فرمائے۔ مین چیز عمل ہے، علم دی کوئی کمی نہیں اج دے اس معاشرے دے اندر۔ بڑے بڑے پڑھے لکھے لوگ، سمجھدار لوگ، جڑے اللہ اکبر جا کے غیران دے سامنے اپنے سر نو جھکا رہے نے، مدد مانگ رہے نے، واجہ مار دے نے، ساڈی مدد کر اللہ اکبر، تے جنے ساری کائنات نو بنایا ہے، جدو کوئی بھی نہیں سی، ساری کائنات نو اللہ نے پیدا فرمایا ہے، اللہ نے بنایا ہے، اللہ دا قرآن اعلان فرما رہے ہے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، نبی علیہ السلام دا نام آوے تے ہچکچاج محسوس کیوں کر دے جے، پیار نال نبی تے درود کیوں نہیں پڑھ دے، نبی علیہ السلام دا نام سن کے تے پیار تے محبت نال درود پڑھیا کرو۔ میرے ویرو کنی بار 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 حدیث سن چکے جے، ایک دفعہ درود پڑھن دے نال دس نیکیاں ملدیاں نے، دس گناہ معاف ہو جاندے نے، جنت دے اندر دس درجے بلند ہو جاندے نے، تے جڑا نبی دا نام سن کے درود نہیں پڑھدا ہوندے تے اللہ دی لعنت ہو جاندی اے، اللہ دی پھٹکار ہو جاندی اے۔ کنجوس او بندہ جڑا نبی دا نام سن کے اپنی زبان جو درود نہیں پڑھدا، جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب جی اپنی زبان جو اعلان فرما دو۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم، وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ، دنیا جہان دے اندر اپنی نہلو نہا گزارنے والے، اللہ فرماندے نے وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ او میرے بندے، او جدوں بھی تانو مدد دی ضرورت پی جائے، جدوں مدد دیاں لوڑاں پی جان، جدوں پریشانی آ جاوے، جدوں مصیبت آ جاوے، ایسا کم ہے جڑا حل نہیں ہو رہا، اللہ فرما دے نے وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، نماز دے ذریعے میں رب دے کولوں مدد منگیے، صبر دے ذریعے میں رب دے کولوں مدد منگیے، میں مدد کراں گا۔ صبر تو مراد کیے کہ ہر گناہ دے کولوں بچ جانا، اینو صبر کیا جاندا ہے، اللہ اکبر، برے کم تو بچ جاؤ، میں رب تہاڈی مدد کراں گا، نماز پڑھو گے میں رب تہاڈی مدد کراں گا، اللہ اکبر کبیرہ، نماز دے ذریعے اللہ بڑے بڑے مسئلے حل فرما دیندے جے، نماز پڑھن دی وجہ تو اللہ بڑیاں بڑیاں پریشانیاں دور فرما دیندے جے، کیونکہ اللہ دا قرآن فرمایا ان الصلاۃ تنہا عن
الفحشاء والمنکر۔ او مسلمانوں ذرا قرآن تے غور کیجئے، قرآن دے نال محبت کیجئے، قرآن دے نال پیار کیجئے۔ اللہ فرماندے نے اللہ اکبر کبیرہ، ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر۔ نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، جڑی نماز اللہ دے نال ہم کلام دا ذریعہ ہے، جڑی نماز اللہ دے نال اللہ تعالی دے ذریعے مدد فرمائے گا۔ تے نماز برے کماں تو روک دیجئے، نماز برائیاں تو روک دیجئے، نماز برے کماں تو محفوظ فرما لیں دیجئے۔ نمازی بن جاؤ، جدو تسی نمازی بن جاؤ گے برے کماں دی تہاڈے دلاں چ نفرت پیدا ہو جائے گی، اللہ تانو محفوظ فرما لے گا، شیطان دے ولولے تے غضب دے کولوں بچ جاؤ گے، شیطان دے گھیریاں دے کولوں بچ جاؤ گے۔ مسلمانوں نمازی بن جاؤ۔ تیسرے مقام تے اللہ دا قرآن فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، 18واں سبارہ شروع ہو رہے ہیں، فرمایا قد افلح المؤمنون، تحقیق مومن فلاح پا گئے، مومن کامیاب ہو گئے۔ میرے رب تو دنیا تے کنا لوگاں نو کامیابی دے ٹکٹ دے رہے ہیں، توجہ کر دے جایا جی میرے ویرو اللہ دے قرآن تے۔ ایتھے دنیا تا بندہ کامیاب ہو جائے، بچے دا سکول دے اندر رزلٹ اچھا آ جائے، بچے دے پیر زمین تے نہیں لگ دے، کدی امی نو دسدا ہے، کدی بیلیاں دوستاں نو دسدا ہے، کدی ابو نو دسدا ہے میں کامیاب ہو گیا ہاں۔ اللہ اکبر کبیرہ، دنیا داری دے اندر بندہ ایم پی ایم این اے بن جائے، ان اس بندے دے پیر زمین تے نہیں لگ دے، میں کامیاب ہو گیا ہاں۔ اور دنیا کائنات دے لوگو عارضی کامیابیاں نے، اے ختم ہو جان گیاں، مٹ جان گیاں، اے کامیابیاں دنیا دیاں کامیابیاں، دنیا دی شہرت عزت اے جڑی عارضی اے، اے ختم ہو جائے گی۔ اللہ اکبر کبیرہ، سب کو جو دنیا دے رہ جانا ہے، کسے بھی دنیا دے باقی نہیں رہنا، ہر چیز نے فنا ہو جانا ہے، ختم ہو جانا ہے۔ اور دنیا کائنات دے لوگو، اس بندے دی خوش قسمتی دے کیا کہنے جنہوں میرا رب فرما رہے ہے، اے بندے کامیاب ہو گئے نے، اے بندے دنیا آخرت کامران ہو گئے نے۔ جدو کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی طرفوں اعلان ہو جائے گا، وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاؤُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ۔ کل قیامت دے دن اللہ دے ملائکہ فرشتے سلامتیاں پیش کرن گے، اللہ جی کون خوش قسمت لوگ نے جڑے کامیاب قیامت دے دن کر دیتے جان گے۔ اللہ اکبر کبیرہ، جدو بندے دے سجے ہاتھ دے اندر نامہ اعمال مل جائے گا، اے بندہ خوشی دے نال ہسیا کھیڈیا پھردا ہے، اے بندہ خوشی دے نال نہیں سما رہیا، پھلیاں نہیں سما رہیا، رشتے داراں نوں دسدا پھردا ہے اج میں کامیاب ہو گیا۔ لیکن کامیابی کنا لوگوں نو ملے گی؟ فرمایا الذین هم فی صلاتہم، الذین هم فی صلاتہم خاشعون۔ جس عمل نو اسی معمولی عمل سمجھ لے ہے، نماز والا واحد عمل ہے جنو اسی بڑا معمولی عمل سمجھنے ہاں، اللہ اکبر دل کیتا تے فجر دی نماز پڑھ لئی، دل کیتا تے عشاء دی نماز پڑھ لئی، دل کیتا تے ہفتے بعد مسیح تے آ گئے، دل کیتا تے مہینے بعد مسیح تے آ گئے، دل کیتا تے سال بعد عید الفطر تے عید الاضحی ادا کر لئی۔ تانو پتہ ہے مسلمان کینو کیا جاندا ہے؟ جڑا مسلمان ہے وہ بے نمازی نہیں، جڑا بے نمازی ہے وہ مسلمان نہیں۔ او دنیا کائنات دے لوگو، قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون۔ اللہ دا قرآن، اللہ علی ازواجہم
او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذين هم لاماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون. اللہ فرماندے نے او لوگ جڑے اللہ اکبر نمازاں دے اندر خشوع خضوع کرن والے تے لغو باتاں تو پرہیز کرن والے اپنی زبان جو جدوں بول دے نے حق بول دے نے اپنی زبان چو گالی گلوچ نہیں کر دے اپنی زبان چو چگلی غیبت نہیں کر دے اپنی زبان چو اللہ دے قرآن دے حدیث دا مذاق دے ٹھٹھا نہیں کر دے اے او لوگ نے جڑے میں مال دی تائیں دے جو زکاة ادا کرن والے اے او لوگ نے اللہ اکبر کبیرہ جڑے اپنی عزتاں دیاں بھی حفاظت کر دے نے تے لوگاں دیاں عزتاں دی بھی حفاظت کرن والے. ساڈے ملک دے اندر اللہ اکبر کیویں عزتاں دی حفاظت ہو سکدی اے؟ خر میں آخر دے دساں گا پڑھے لکھے لوگاں نوں پتہ ہے اج 14 فروری دا دن اے. 14 فروری دا دن اللہ میری توبہ اللہ اکبر کبیرہ جتھے 14 فروری دے دن حیا دا جنازہ نکالیا جاندا ہے لوکاں دی بہو بیٹیاں دی عزت نوں پامال کیتا جاندا ہے اوتھے کیویں کسے دی عزت دی حفاظت ہو سکدی اے؟ انگریزاں دے قانون نوں اسی ترجیح دے رہے ہاں ہندوؤں دے قانون نوں اسی ترجیح دے رہے ہاں انہاں دیاں گلاں سانوں چنگیاں لگدیاں نے انہاں دے فیشن سانوں چنگے لگدے نے. اللہ فرماندے نے والذین ہم لفروجہم حافظون. اللہ اکبر کبیرہ تے اگے میرے رب چلدے چلدے فرما رہے نے جڑے لوگ 5 نمازاں دی حفاظت کرن والے 5 نمازاں ادا کرن والے اللہ جدو اسی نمازاں پڑھاں گے سانوں کی ملے گا؟ اللہ فرماندے نے اولائک ہم الوارثون انہاں لوکاں نوں میں وارث بنا دواں گا. اللہ کا دا وارث بنا دوے گا؟ فرمایا الذین یرثون الفردوس هم فیہا خالدون. انہاں لوکاں نوں میں جنت الفردوس دا وارث بنا دواں گا. ایک 2 دن دی وراثت نہیں ملے گی، ایک 2 دن دی حکومت نہیں ملے گی، 5 سال دی 4 سال دی حکومت نہیں ملے گی. ہم فیہا خالدون اللہ دی جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے. اللہ اکبر کبیرہ اس واسطے دنیا کائنات دے لوگوں میں ایک دل دے اندر جذبہ پیدا کرن واسطے نماز دیاں چند مثالاں دتیاں نے. اللہ فرماندے نے وستعینوا بالصبر والصلاۃ نماز دے ذریعے میں رب دے کولوں مدد منگو، میں اللہ تہاڈی مدد کراں گا. اللہ اکبر جدوں کسے چیز دی لوڑ پی جائے ادوں نماز پڑھنی ہوے گی، نماز پڑھ کے تے اس تو بعد دعا کرو، اللہ تہاڈی دعا نہیں رد کرے گا. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے جدو ساڈے نبی نو اکالی صلاتو و سلام نو ایسا مشکل کم پیش آ جاندا جڑا حل نہیں ہو رہا، کوئی بھی معاملہ میرے پیغمبر نو پیش آندا، کوئی بھی مصیبت پریشانی آندی، حضرت حذیفہ رضی اللہ تعالی نو فرماندے نے تفسیر ابن کثیر دے اندر بات موجود، واقعہ موجود ہے، حدیث دی روشنی دے اندر بیان فرما رہے ہاں. فرماندے نے اللہ دے نبی جدوں وی اللہ دے کولوں مدد منگ دے نماز دی طرف ترجیح کر دے، نماز دی طرف رجوع کر دے، نماز ادا کر دے، نماز دے ذریعے مدد مانگ دے تے میرے اللہ مدد فرما دے آ کر دے سن. اللہ اکبر کبیرہ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ نو فرمان دے نے اللہ اکبر دنیا کائنات دے لوگو جنگ خندق دا واقعہ ہے. فرمان دے نے میں جدو نبی علیہ السلام دے کول گیا میں ویخنا کیویں جنگ خندق دے موقع آتے آقا علیہ السلام نو ویخنا ما رات دے حصے دے اندر میرے پیغمبر نماز دی حالت دے اندر نے تے اللہ دے کولوں مدد مانگ رہے نے، نفل و نوافل ادا کر رہے نے. اللہ سانو مدد عطا فرما، تیری مدد تو بغیر اللہ اسی کچھ نہیں کر سکدے، تیری مدد
تو بغیر اسی قدم نہیں ہلا سکتے۔ حضرت حذیفہ فرماندے نے اللہ نے سانو فتح عطا فرما دیتی ہے، اے میرے محبوب علی سلام دی دعا سی۔ چلو جنگ خندق دے موقع آتے تھے اللہ نے مسلمانوں نو بڑی ہمت عطا فرمائی ہے، مسلمانوں دا بڑا لشکر ہے، اللہ اکبر کوئی گل سمجھ دی اندر آندی ہے۔ لیکن جنگ بدر دا واقعہ دیکھو نا، 313 صحابہ نے، انہاں دے اندروں بچے تے بوڑھے موجود نے، اسلحہ بھی کوئی نہیں، سواریاں بھی کوئی نہیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، ابو داؤد دے اندر حدیث موجود ہے، فرماندے نے جدو رات دا حصہ کافی گزر گئی ہے، میں نبی علیہ السلام دے خیمے دے اندر جانا وا، ویکھنا کیواں ساری رات اسی تے آرام کر کے گزاری ہے، میرے محبوب نے ساری رات سجدے دے اندر ہی گزار دیتی ہے۔ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، نماز پڑھ کے میرے نبی نے ساری رات نماز پڑھ پڑھ کے گزار دیتی ہے، نفل پڑھ پڑھ کے اللہ دے کولوں دعاواں ہو رہی نے۔ اللہ اکبر، پھر اللہ دی مدد آئی کہ نہ آئی؟ جنگ بدر دے اندر اللہ نے 5000 فرشتیاں دا لشکر بھیجے ہے، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ ایک روایت دے اندر 1000 فرشتہ آیا ہے، 5000 والی روایت بھی صحیح موجود ہے۔ اللہ تعالیٰ نے فرشتیاں دے نال اپنے محبوب علیہ السلام دی مدد فرمائی ہے، کیوں اللہ نے مدد کی تھی؟ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ۔ او دنیا کائنات دے لوگو، پریشان جے غم زدہ جے، مسئلے جتھے کتے بھی نہیں حل ہندے، جتھے دنیا دے دروازے بند ہو جاندے نے، دنیا دیاں عدالتاں بند ہو جاندیاں نے، جتھے اللہ اکبر تیری کوئی نہیں سندا، اوتھے میرا رب سنن والا ہی اپنے رب دا دروازہ کھڑکا۔ پر کیویں؟ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ، نماز پڑھ کے اللہ دے کولوں مدد منگو، اللہ تہاڈی مدد فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ او دنیا کائنات دے لوگ، میرا رب تے اعلان فرما رہے ہے، ربکم ادعونی استجب لکم۔ حضرت زکریہ علیہ الصلوۃ والسلام دی کموں پیش 120 سال عمر ہو چکی ہے، اللہ نے اولاد ہی کوئی نہیں دیتی۔ سورت مریم دا مطالعہ کیجئے، حضرت زکریہ علیہ الصلوۃ والسلام محراب دے اندر اپنے حجرے دے اندر نماز ادا کردے نے، تے نماز دے ذریعے اللہ دے کولوں مدد منگ دے نے، اللہ مینوں نیک بیٹا عطا فرما دے، اللہ مینوں میرا وارث عطا فرما دے، جڑا میرے تو بعد میرا وارث بنے گا۔ میرے رب نے دعا قبول فرما لئیے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے حضرت یحییٰ علیہ السلام دیاں بشارتاں سنا دیتیاں نے، اللہ رب العالمین نے انہاں دی دعا قبول فرما کے بیٹے دی بھی خوشخبری سنائی ہے، تے فرمایا بیٹا نبی ہوئے گا۔ وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ۔ صحیح بخاری دے اندر ایک لمبا واقعہ موجود ہے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دا تے حضرت سارا علیہ السلام اللہ دا۔ اللہ اکبر، واقعہ تسی سنے ہیں، لیکن میں نشاندہی کر جاواں، دنیا دے لوگو، اللہ کیویں مدد ماں اللہ تعالیٰ عطا فرمان دے نے، اللہ کیویں اپنے بندیاں دی مدد کر دے نے۔ حضرت ابراہیم علیہ السلام ہجرت کر کے اپنے علاقے جو جا رہے نے، باپ نے گھروں نکال دیتا ہے، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنی بیوی نو لے کے جا رہے نے۔ چلدیاں چلدیاں اسی بستی دے اندر گزر ہوئے ہے، جتھے ظالم حکمران نے، اللہ اکبر، لوکاں دیاں عزتاں دے پامال کرنے والے، لوکاں دیاں عزتاں نو خراب کرنے والے، جویں ساڈے اج ملک پاکستان دے اندر بے حیائی آرام ہو چکی ہے، اللہ اکبر، بے حیائی نو ترجیح دیتی جا رہی ہے، گانے فحاشی نو ترجیح دیتی جا رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او لوگو، دنیا کائنات دے لوگو، کی بنے گا اس ملک دا؟ اللہ اکبر کبیرہ۔ جتھوں دے وزیر اعظم بیٹھ کے اعلان کریں کہ سود تو علاوہ ساڈا ملک نہیں چل سکدا، اوتھے پھر اللہ دے قہر نان، اللہ دے عذاب نان تے کی بنے گا؟ اللہ میری توبہ۔ اس بستی دے اندر ایسا ظالم حکمران موجود ہے، جڑا لوگاں دیاں بہناں بہو بیٹیاں دیاں عزتاں نوں رگ دیا کردا سی۔ اگر اوندا نوجوان لڑکی دے نال اوندا بھائی ہوندا، اللہ اکبر کبیرہ، اونوں رہا کر دیندا، تے اس نوجوان لڑکی نوں قید کر لیندا، اوندے نال بدکاری کریا کردا۔ اگر اس عورت دے نال اوندا خاوند ہوندا، تے اونوں قتل کروا دیندا سی۔
اس صحیح بخاری دے اندر واقعہ موجود جے حضرت ابراہیم علیہ السلام نو تے حضرت سارا نو گرفتار کر لیندے نے۔ اللہ اکبر کبیرہ، حضرت ابراہیم علیہ السلام نو پوچھیا جاندا ہے تیرے نال کون نے؟ پیارے ابراہیم فرماندے نے میری بہن لگدی ہے۔ اللہ اکبر کبیرہ، حضرت ابراہیم علیہ السلام نے جھوٹ نہیں بولیا، حالانکہ بیوی ہے لیکن فرما رہے نے میری بہن لگدی ہے۔ اس وقت روح زمین دے نہ دوواں تو علاوہ کوئی مسلمان نہیں، اللہ اکبر اسلام دے لحاظ نہ فرما دے نے میری بہن لگدی ہے۔ اور دنیا کائنات دے لوگو، انہاں دی بیٹی بہناں نو بیوی نو حضرت سارا نو گرفتار کر کے اندر لے جاندے نے، حضرت ابراہیم علیہ السلام نو چھڑ دیتا جاندا ہے۔ حدیث دا مطالعہ کرو تانو پتہ چلے اللہ دے نبیاں نے کیویں اللہ دے کولو مدد منگی ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام فوراً باہر نماز شروع کر دیندے نے تے اندر حال کی ہے، اللہ اکبر کبیرہ، حضرت سارا علیہ السلام اللہ نماز نیت لیندیاں نے، نماز دے ذریعے اللہ دے کولو مدد منگی جا رہی ہے۔ جدو نماز پڑھدیاں نے تے نماز دے اندر اللہ دے کولو مدد منگی ہے، پھر اللہ نے کیویں مدد کیتی ہے؟ او جڑا ظالم حکمران اپنے آپ نو خدا کہن والا ہے، اللہ اکبر لوکاں دیاں عزتاں نو خراب کرن والا ہے، ایک گندا خیال لے کے حضرت سارا دی طرف بڑھدا ہے، اللہ اکبر بے ہوش ہو کے زمین تے گر جاندا ہے۔ میں تے حدیث پڑھ پڑھ کے حیران ہو رہا سا، حدیث دے الفاظ نے جدوں اے بے ہوش ہوندا ہے ایندے منہ چوں ایویں آوازاں نکلدیاں نے جویں وڈے جانور نو ذبح کیتا جاندا ہے، اوندے منہ چوں آوازاں نکلدیاں نے۔ حضرت سارا پھر دعا کردیاں نے، اللہ جے ظالم مر گیا تے قتل ساڈے پیٹے پی جائے گا، اللہ اینوں ٹھیک کر دے۔ اے ٹھیک ہو جاندا ہے، دوسری مرتبہ پھر آگے بڑھدا ہے، تیسری مرتبہ آگے بڑھدا ہے، وہ معاملہ پیش ہوندا ہے۔ بار حضرت ابراہیم علیہ السلام نے نماز نیتی ہوئی ہے، اللہ دے کولو مدد پہ منگ دے نے، اللہ میری عزت دی حفاظت فرمائی۔ او دنیا کائنات دے لوگو، جدوں اللہ دے کولو مدد منگی جائے پھر اللہ کسے دی عزت تے داغ نہیں آن دین دے جے، او تے رحمان ہے، او تے عرش دا مالک ہے، پوری کائنات دا خالق مالک ہے۔ اللہ اکبر، اپنے بندیاں نو پھر اللہ کیویں پریشان ہون دین دے نے؟ صرف بندہ رب دا ہوئے، بندہ رب دا بننے والا ہووے، اپنے آپ نو اللہ اکبر بندہ رب دا سمجھدا ہووے، اے ظالم جڑا حکمران ہے آخر کار کہندا ہے اللہ اکبر کبیرہ ہے کوئی انسان نے میرے کول جننی پکڑ کے لے کے آئے جے، اے تے بڑی پاک دامن نے، اللہ اکبر انہوں رہا کر دیتا جائے، اللہ اکبر ان دی خدمت واسطے اپنی بیٹی حاجرہ پیش کر دیندا ہے۔ اور دنیا کائنات دے لوگو، نالے رب نے عزت بھی بچا لئی ہے تے نالے ان دی بیٹی بطور خادمہ بھی عطا فرما دیتی گئی ہے، انہوں رحمان کیا جاندا ہے۔ اللہ نے انہوں دی عزت نو کیوں محفوظ فرمایا ہے؟ واستعینوا بالصبر والصلاۃ، نماز دے ذریعے مدد منگیے، نماز دے ذریعے اللہ نے دعاؤں دی مدد فرما دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، او میرے ویروں مدد منگن والے تے بنو نا، اللہ نو پکارن والے تے بنو نا، اللہ مدد کردا جے جدو بندہ رب دا دروازہ کھٹکھٹاؤندا جے۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرماندے نے رب گم دونی استا جی بلا گم، رات دا کافی حصہ گزر گیا ہے، دو ٹائی دا ٹائم ہو جاندا ہے، تو اپنی چار پائی تے ستا ہے، گھر والے اپنی منجیاں تے آرام پہ کر دے نے، پچھلی راتیں اللہ عرش بری تے آ جاندے نے۔ حوالہ صحیح بخاری دا ہے، اللہ پہلے آسمان کے آگے بندیاں نو آوازاں مار مار کے کہندے نے، حل مم مستغفرین، حل مم مستشفین، حل مم مستردیکن، ہے کو بندہ میرے کولوں اپنے گناواں دی معافی منگے، میں اللہ دے گناواں نو وی نیکیاں بنا دواں گا۔ ہے کو پاپی بندہ، گناہگار بندہ، میرا دروازہ کھٹکھٹاوے تے سہی، میں خطابت دے جوش سے نہیں کہہ رہا، رب دا قرآن کہہ رہا ہے، الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ میرے بندے، میرے کولو سچے دل نال توبہ کرتے سہی، میں تیرے گناہ نہیں معاف کراں گا، تیرے گناہاں نو وی نیکیاں چ تبدیل فرما دواں گا۔
اللہ اکبر سبحان اللہ. اللہ تعالیٰ فرما رہے ہیں میرے کو مدد منگو، میرا دروازہ کھٹکھٹاؤ، رات دے حصے دے اندر کھٹکھٹاؤ، دن دے حصے دے اندر کھٹکھٹاؤ، سفر دے اندر، حجر دے اندر، جنگل بیابان دے اندر، جتھے مینو رب نو پکارو گے میں تڑی پکار سنوا لاما. اسے واسطے میں محبت دا پیغام دینا چاہنا وا. او دنیا کائنات دے لوگو اللہ دے پکار پکار کے کہہ رہے ہیں اللہ دا جی بوہاں کھلا آوازاں آ رہی، رب دا جی بوہاں کھلا آوازاں آ رہی، لوڑا پوری کردا اللہ جے ساریاں، رب دا جے بوہا کھلا آوازاں آ رہیاں، لوڑا پوری کردا اللہ جے ساریاں. مچھلی دے پیٹ اندر یونس پکاریا، مچھلی دے پیٹ اندر یونس پکاریا، اللہ نے کرم کر کے لایا چا پاریا. پھر یونس نے اللہ دیاں حمداں پکاریاں، اللہ دا جے بوہاں کھلا آوازاں نے آ رہیاں، لوڑاں پوری کردا اللہ جے ساریاں. رب دے حبیب اللہ اگے فریاد کیتی جنگ بدر دا واقعہ، رب دے حبیب اللہ اگے فریاد کیتی اسے ویلے اللہ پوری مراد کیتی، نوری ملائکہ آ گئے، نوری ملائکہ آ گئے بن کے قطاریاں، اللہ دا جے بوہاں کھلا آوازاں نے آ رہیاں، لوڑاں پوری کردا اللہ جے ساریاں. کیوں بھئی جتھے بندہ ہار جاندا ہے اتھے کون سنتا ہے؟ جدو کسے دی کوئی پکار نہیں نا سنتا، اچانک بندے دی زبان چوں نکلدا ہے ہائے میرے ربا، اچانک اللہ فرماندے نے لبیک یا عبدی، او میرے بندے پاویں بھول کے بلایا ہی میں حاضر ہاں، کیوں بلانا ہے، کی چاہنا ہے؟ اللہ اکبر کبیرہ. اج بندے تو اپنے رب تو بڑا دور ہو گئے ہیں. اللہ دا قرآن فرمایا وستعینو بصبر والصلاۃ، نماز ذریعے اللہ دے کولوں مدد منگو گے اللہ مدد کرے گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بھوک دی وجہ تو پیٹ دے اندر بڑی درد ہو رہی ہے، حضرت ابو ہریرہ پٹھے لیٹے ہوئے نے زمین دے، بڑی بھوک لگی ہوئی، آقا علیہ الصلوۃ والسلام جی انی درد ہو رہی ہے برداشت نہیں ہو رہی. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو ہریرہ اٹھ جا، اچھے طریقے نہ وضو کر تے نماز ادا کر، اللہ دے نبی جی مینوں بھوک لگی ہے تسی نماز دا کہہ رہے جے. آقا فرماندے نے اٹھیے ابو ہریرہ نماز ادا کیجئے، نماز مشکلاں دا حل ہے، نماز پریشانیاں دا حل ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ وضو فرماندے نے، وضو کر کے دو رکعت نماز پڑھ لیندے نے اللہ اکبر کبیرہ، تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ خود بیان فرماندے نے کہ مینوں ایویں محسوس ہو رہا ہے میرے رب نے مینوں سیر کر کے، میرے رب نے مینوں اچھے طریقے دے نال جا کے روٹی کھوا دتی ہے، میرے پیٹ دی درد ختم ہو جاندی ہے. ساڈا تے ایمان بڑا کمزور ہے، اسیں انہاں چیزاں تے یقین نہیں رکھدے. اور دنیا کائنات دے لوگو مشکلاں دا حل نماز دے. حضرت ابو ہریرہ نے نماز ادا کی تھی ہے، پیٹ دی درد ختم ہو جاندی ہے. ایک دن میرے محبوب علی سلام تشریف فرما نے ایک بندہ آن والا آیا ہے، آ کے کہندا اللہ دے نبی جی اللہ اکبر کبیرہ میں گناہ کر کے آیا ہاں، میرے تے کو حد قائم حد کی دی حد لگائی جائے تاکہ میں گناہ تو بری ہو جاواں. آقا علی صلاتو سلام فرماندے نے دی گل سن لیندے نے، اللہ اکبر ادھروں نماز دا ٹائم ہو جاندا ہے، میرے محبوب فرماندے نے چلو نماز پڑھی
نماز تو بعد پھر تیرے تے حد لگائی جائے گی۔ اے بندہ جدو نماز ادا کر لیندا ہے نماز تو بعد پھر کہندا اللہ دے نبی میں گناہ کر بیٹھا ہاں، مینوں دسیا جائے گناہ تو اللہ اکبر کبیرہ، میں گناہ دی معافی منگنا چاہنا ہاں، میرے تے کو حد لگائی جائے۔ میرے نبی نے نہیں پوچھا کی گناہ کر کے آئے ہیں، میرے پیغمبر نے گناہ دی تصدیق نہیں کیتی۔ آقا فرما دے نے کیا تو نماز نہیں پڑھی؟ اللہ دے نبی میں نماز تے پڑھی ہے۔ آقا فرما دے نے فإن اللہ قد غفر لك ذنب، اس نماز پڑھن دی وجہ کر کے اللہ نے تیرا جو بھی گناہ ہے میرے رب نے معاف فرما دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بندہ کو سوال کردا ہے اللہ دے نبی اے صرف خاص میرے واسطے وے کہ دوسرے لوکاں واسطے وی ہے؟ آقا فرماندے نے لجمیع امت کلہم، میری ساری دی ساری امت واسطے وے، جیڑا بھی بندہ نماز پڑھے گا اللہ دے گناہ معاف فرما دے گا۔ اللہ اکبر۔ حدیث صحیح مسلم دا حوالہ جے، میرے محبوب علی سلام فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز ادا کردا ہے تے ظہر دے درمیان جنے گناہ نے، اللہ جدو بندہ ظہر دی نماز ادا کردا ہے ظہر تے فجر دے درمیان جنے گناہ ہوئے نے اللہ معاف فرما دیندے نے۔ آو ذرا توجہ کر دے جایا جے، اسی طرح جدو بندہ پانچ نمازاں پڑھ لیندا ہے اے بندہ گناہاں تو محفوظ ہو جاندا ہے، اللہ ایندے گناہ ویسے ہی معاف فرما دیندے نے نماز دے ذریعے۔ او دنیا کائنات دے لوگو، اے تے تسی عام حدیث سنی ہوئی ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر کبیرہ، ایک بندے دے گھر دے سامنے نہر گزردی ہووے، او بندہ نہر دے اندر میرے سیابی او پانچ دفعہ غسل کرے، اللہ اکبر ان دے جسم تے کوئی میل کچہ رہ جائے گی۔ حدیث صحیح البخاری دی ہے، آقا جی ان دے جسم تے میل نہیں رہ جائے گی۔ میرے محبوب فرماندے نے مثال اس بندے دی ہے جڑا پانچ وقت نماز ادا کردا ہے، ان دے جسم تو بالکل گناہ پاک گناہاں تو پاک ہو جاندا ہے، گناہاں تو ایویں صاف ہو جاندا ہے جویں دن دے اندر پانچ دفعہ بندہ غسل کرن والا ہے۔ او دنیا کائنات دے لوگ وستائینو بھی صبر و صلاح، نماز پریشانیاں دا حل جے، نماز گناہاں تو بچاندی جے، نماز مشکلاں دا حل جے، نماز دے ذریعے اللہ دے کولوں مدد منگیا کرو، نماز پریشانیاں تو نجات عطا فرما دیندی جے۔ او دنیا کائنات دے لوگو، اج پریشانیاں دا سامنا سانو کیوں کرنا پے رہا ہے؟ اسیں لوگ بے نمازی بن گئے۔ اللہ اکبر تو کون ہے؟ میں کلمہ پڑھن والا ہاں، میں مسلمان ہاں، میرے ویر کدی نماز پڑھی ہو؟ کدی نماز دے نیڑے نہیں گیا، اپنے آپ نو مسلمان کہلا رہے ہیں۔ میرے رب قرآن دے اندر کہندے نے اللہ اکبر کبیرہ واقیم الصلاۃ، نماز قائم کر لو، ولا تکونوا من المشرکین، مشرکان دے وچوں نہ ہو جایا جے۔ میرے پیغمبر دی حدیث کہندی ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، بندے تے مومن دے درمیان مسلمان دے درمیان فرق کرن والی چیز تے نماز ہے۔ او دنیا کائنات دے لوگو، اسی کدے مسلمان جے اسی نماز ہی نہیں پڑھ دے؟ او نمازاں دے اندر سستی نہ کریا کرو، جدوں وی کسے چیز دی لوڑ پے جائے، جدوں وی کوئی کاروبار کرنا ہے، جدوں وی کوئی پریشانی آ جاوے، دو اللہ اکبر کبیرہ وضو کر کے دو رکعتاں نماز پڑھ لیا کرو۔ نماز پڑھن تو بعد اللہ دے کولوں جڑی چیز مدد منگو گے اللہ تانوں عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ ذرا میں ایمان تازہ کر دیاں، نبی دی حدیث سنا دیاں، صحیح مسلم دی حدیث ہے، آقا علیہ السلام فرماندے نے ما من مسلم یتوضأ فیحسن وضوءہ، ایک بندہ اچھے طریقے دے نال وضو کردا ہے، وضو کرن تو بعد یقوم فیصلی رکعتین، اے بندہ دو رکعت نفل ادا کر لیندا ہے، دو رکعت نماز ادا کردا ہے اچھے طریقے دے نال، الا وجبت له الجنہ، اس بندے تے اللہ جنت واجب فرما دیندے نے۔ فرض تے پڑھنی پڑھنی ہے پر نفلاں دی بڑی فضیلت ہے۔ اللہ اکبر کبیرہ، نفل ادا کریا کرو، نفل ادا کریا کرو۔ سن لے او غافلہ کیسا مسلمان تو، سن لے او غافلہ کیسا مسلمان تو، نہ پڑھدا نماز تے نہ پڑھدا قرآن تو، تیرے جیاں پاپیاں دا ہائے دل وی نہیں ڈولدا، اڈ جانا پنچھی جیڑاں
ویچ تیرے بول دا پنچھی تو مراد انسان تیری روح ہے تیرے جسم چو روح نکل جانی وہ ختم ہو جانا ہے تو مٹ جانا ہے اڑ جانا پنچھی جیڑا ویچ تیرے بول دا بندے آ تُو یاد کر اللہ بے نیاز دی حشر نو پوچھ پہلا ہووے گی نماز دی بندے آ تُو یاد کر اللہ بے نیاز دی حشر نو پوچھ پہلا ہووے گی نماز دی اوتھے جی رب بندیاں دے عملاں تولدا اڑ جانا پنچھی جیڑا وچ تیرے بولدا وستائی بسبری وسلام اللہ اکبر کبیرہ اور دنیا کائنات دے لوگو نمازی بن جاؤ نمازی جنت دی چابی نماز جے میرے پیغمبر علی صلوات و سلام نے فرمایا ہے اور دنیا کائنات دے لوگو نماز دے ذریعے اللہ بڑے بڑے دی مدد کر دے جے مفتاح الجنت الصلاۃ جنت دی کنجی نماز پریشانیاں دا حل نماز مینوں یاد آیا اللہ اکبر کبیرہ نبی علی صلوات و سلام دا صحابی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اس طرح سفر کر دے جا رہے نے سفر دی اندر انہاں نوں اطلاع پہنچاندی ہے کہ انہاں دا بھائی فوت ہو گیا ہے اللہ نوں پیارا ہو گیا ہے جو بھائی دی فوتگی دی خبر سن دے نے فوراً ہی اللہ اکبر کبیرہ سفر دی حالت دے اندر فوراً ہی نماز نیت لیندے نے اور دنیا کائنات دے لوگ نماز پڑھ دے نے دو رکعتاں ادا کر دے نے سلام پھیرن تو بعد کہندے نے مصیبتاں دا حل میرے نبی نے نماز دس دیتا ہے اللہ اکبر کبیرہ صحابیاں دا امام والے اے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا یقین ہے اس واسطے نوجوانوں بزرگوں میری ماواں بہناں سن رہیاں نے اج بھی نمازی بن جاؤ اللہ دی مدد آئے گی اج بھی نمازی بن جاؤ اللہ دی رحمت آئے گی اج بھی نمازی بن جاؤ اللہ دی قسمیں پریشانیاں دور ہو جان گیاں لیکن اللہ دی طرفوں آزمائشاں تے آیا ہی کر دیاں نے مصیبتاں تے آیا ہی کر دیاں نے لیکن مصیبتاں دا حل میرے اللہ نے دس دیتا ہے وستائینو بصبری وسلام وستائینو بصبری وسلام وانھا لکبیرۃ الا علی الخاشعین نماز والا مسئلہ اتنی اہمیت دا حامل ہے آقا علیہ السلام اپنے صحابی حضرت ابو دردا رضی اللہ تعالی عنہ نے میرے پیغمبر نے وصیت فرمائی ہے قال اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وان قطعت وحرقت ولا تترک صلاۃ مکتوبۃ متعمدا اے میرے صحابی میرے دوست میرے خلیل میں تینوں وصیت کر رہا ہوں حضرت ابو دردا فرماندے نے میرے محبوب نے میں نے وصیت فرمائی ابو دردا تینوں کٹ دیتا جائے تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے جان تینوں جلا دیتا جائے تیرے جسم نو راکھ کر دیتا جائے لیکن اللہ دے نال کسے چیز نو شریک نہیں بنانا اے ابو دردا جان بوجھ کے فردی نماز نو نہیں چھڑنا او مسلمانوں اپنے آپ نو مسلمان کہلانے والو نالے نماز نہیں پڑھ دے جے جڑا مسلمان کہیں دے جے اللہ اکبر منبر رسول تے کھڑا وا جذبات دے اندر نہیں کہہ رہا میرے دل دی درد ہے پیغام مصطفیٰ ہے اللہ دا قرآن ہے جگہ جگہ تے میرے رب نے فرمایا نماز نو قائم کرو زکات ادا کرو جدو بندہ کلمہ پڑھتا ہے کلمہ پڑھ کے مسلمان ہوندا ہے اللہ دے نبی جی ذرا اے تے فرماؤ اسلام کینو کیا جاندا ہے مسلمانو تانوں وی پتہ اسلام کینو کہندے نے آقا علیہ السلام نے فرمایا میرے صحابیو بنی الاسلام علی خمسن اسلام دی بنیاد اللہ نے پنجاں چیزاں تے رکھ دتی ہے
پہلی چیز ہے کہ گواہی دینا اللہ تو علاوہ کوئی الہ نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کو شاہ نہیں، اللہ تو علاوہ بیڑیاں بنان والا نہیں، اللہ تو علاوہ مصیبتاں حل کرنے والا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی ایسی ہستی نہیں جن دے سامنے اپنے سر نو جھکایا جائے، اللہ تو علاوہ کوئی مسئلے حل کرنے والا کوئی نہیں، اللہ تو علاوہ اولاد دینے والا کوئی نہیں۔ اس تو بعد جدو بندہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے، سب تو پہلے اندھے تے جڑی چیز لاگو ہوندی ہے، جڑی فرد ہوندی ہے، وہ نماز ہے، وہ نماز ہے۔ پھر نماز نو قائم کیتا جائے گا، اللہ اکبر رمضان دے روزے رکھے جان گے، اگر اللہ نے طاقت عطا فرمائی ہے تے بیت اللہ دا حج کیتا جائے، زکات ادا کیتی جائے۔ دنیا کائنات دے لوگوں میرے دسن دا مقصد ہے، جدو بندے نے کلمہ پڑھ لیا پھر اللہ دی عبادت کیجئے، عبادت نماز ہے۔ اگر تو نماز نہیں پڑھے گا اپنے آپ نو مومن نہیں کہلا سکدا، کیونکہ اللہ نے قرآن دے اندر فرمایا ہے قد افلح المومنون، مومن کامیاب ہو گئے، مومن فلاح پا گئے۔ اللہ کیڑے بندے کامیاب ہو گئے؟ جنہاں نے کلمہ پڑھیا وہ کامیاب ہو گئے۔ اللہ اکبر کبیرہ، کیڑے بندے کامیاب ہو گئے؟ جن نے مرضی عمل کر لے، اگر تیرے اعمال دے اندر نماز نہیں ہے، کل قیامت دن تیری نجات نہیں ہوئے گی۔ دلیل قرآن دے اندر موجود ہے، کل قیامت دن جدو جنتی جنت دے اندر چلے جان گے، جہنمی جہنم دے اندر چلے جان گے، پہلا سوال جنتیاں دے نوں کیتا جائے گا، ما سلککم فی سقر، کیڑی چیز نے تانوں جہنم دا بالن بنا دیتا ہے؟ وہ فوراً اگو پہلا جواب یہ دیں گے، قالوا لم نک من المصلین، تسی دنیا تے رہ کے نمازاں پڑھیا کر دے سو، اسی نمازاں نہیں سا پڑھیا کر دے، اسی پکے بے نمازی، تسی نمازاں پڑھیا کر دے سو۔ دنیا کائنات دے لوگو، اد کی سالی دا دور دور ہے، فتنے دا دور دور ہے، پریشانی دا عالم عالم ہے۔ اللہ اکبر کبیرہ، قتل و غارت عام ہو چکی ہے، ان دا سبب تے وجہ کیا ہے؟ اللہ اکبر، ساڈی معیشت تنگ کر دیتی گئی ہے۔ میں نہیں کہندا، اللہ دا قرآن کہہ رہا ہے، فرمایا و من اعرض عن ذکری فإن له معیشتا زنقا ونحشره يوم القيامة عما۔ اے دنیا کائنات لوگو، اللہ فرماندے نے جدوں تسی میرے ذکر تو دور ہو جاؤ گے، ذکر تو مراد نماز ہے، ومن اعرض عن ذکری فإن له معیشة زنقا، جدوں تسی بے نمازی بن جاؤ گے، میں تاڈی دنیا دی معیشت تنگ کر دواں گا۔ ہوں فیصلہ آپ کر لیا جی، اللہ اکبر، کنے لوگ نمازی نے، گھران دے گھر، قبیلیاں دے قبیلے، شہران دے شہر بے نمازی۔ اسی کدو ٹس تو مس نہیں ہوندے، کدی اپنے آپ والے بھی ویکھیا کر یار، کیڑی چیز ہے، کیڑی میرے اندر خامی ہے کہ مینوں آ دن دیکھنا پی گیا ہے؟ اللہ اکبر کبیرہ، اس واسطے دنیا کائنات دے لوگوں، نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، اللہ دے قریب ہو جاؤ، اللہ دے نال تعلق اپنا جوڑ لو۔ اللہ دے قریب کرنے والی چیز صرف نماز ہے، اگر اسی نماز نہیں پڑھیں گے، اللہ اکبر، اسی بڑے بڑے ولیاں تے محدثاں دیاں گلاں کرنے ہاں، فلاں پیر ہے، فلاں ولی ہے، اللہ دی قسمیں، کسے جڑا صحیح اللہ دا ولی محدث ہے، ان دی زندگی دا مطالعہ کرو، کوئی بھی تانوں بے نمازی نہیں نظر آئے گا۔ میں زیادہ نہیں گل کردا، پیر عبد القادر جیلانی رحمہ اللہ، ساری دنیا جنوں جاندی ہے، اپنی کتاب غنیۃ الطالبین دے اندر لکھ دے، اللہ اکبر، بے نمازی دے نال اینی نفرت کردے نے، فرماندے نے 70 اونٹاں دی قطار ہوئے، پچھلے اونٹ تے بے نمازی بیٹھا ہوئے۔ پیر صاحب فرما رہے نے، پیر صاحب، اللہ اکبر کبیرہ، جن دے نام دا میں اللہ اکبر او جملہ کی بولا تے نہ بولا، دنیا کائنات لوگو، فرماندے نے میں بے نمازی نال اینی نفرت کرنا، اگر پچھلے اونٹ تے بے نمازی بیٹھا ہوئے، اگلے اونٹ دی میں مہار پکڑنا برداشت نہیں کراں گا، کتے بے نمازی دی مینوں پیر عبد قادر نوست نہ پہنچ جاوے۔ اللہ اکبر، اینی نفرت کر دے نے پیر صاحب بے نمازی دے نال، تو کہنا میں نماز پڑھا یا نہ پڑھا، میرے دل دے اندر نبی دی محبت ہے، میں عاشق مصطفیٰ ہاں، قیامت دے دن نجات ہو جائے گی؟ نجات نہیں ہوئے گی، نماز تو بغیر، اعمال تو بغیر نجات نہیں ہوئے گی۔ حضرت ربیع رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر دے صحابی نے، صحابی اونوں کہندے نے جنہیں ایمان دی حالت دے اندر نبی نو دیکھیا ہوئے، پھر صحابی تے جہنم دی اگ حرام کر دیتی
گئی ہے رضی اللہ عنہما رضوان، اللہ انہاں تے راضی تھی اور رب تے راضی۔ حضرت ربیع فرماندے نے اللہ دے نبی جی اللہ اکبر کبیرہ اینی خدمت کیتی ہے میرے محبوب دی۔ آقا فرماندے نے ربیع اج جو منگے گا رب کولوں لے دیاں گا۔ حضرت ربیع فرماندے نے اللہ دے نبی جی اگر رب کولوں لے کے دینا چاہندے جے تے جنت دے اندر اپنا گواہ ہی لے دیو۔ سبحان اللہ سبحان اللہ۔ صرف انہاں نوں دنیا نال کوئی لالچ نہیں سی، کوئی دنیا نال محبت نہیں سی، صرف جنت جنت تے محبوب محبوب۔ اللہ اکبر کبیرہ، انہاں لوکاں نوں صرف آقا علیہ السلام نال پیار تے محبت سی کہ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سانوں رفاقت مل جائے۔ اللہ دی قسمیں انہاں نے قوم قبیلے چھڈے صرف اس وجہ کر کے سانوں محبوب علیہ السلام دی دنیا تے تے قیامت دے دن رفاقت مل جائے۔ اے نبی علیہ السلام دے او صحابہ نے حضرت زنیرہ رضی اللہ تعالی انہا دی زندگی تے نظر مارو، اپنے جسم تے دو ٹکڑے کروا لینے لیکن میرے محبوب دے نال بغاوت نہیں کیتی، اللہ دی توحید نو نہیں چھڈیا، صرف اس وجہ تو میرا رب راضی ہو کے قیامت دے دن محبوب دی رفاقت مل جائے۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی نظر مارو، حضرت بلال دی زندگی تے اینیاں تکلیفاں برداشت کر لیاں نے، مینوں قیامت دے دن محبوب دی رفاقت نصیب ہو جائے۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ دی زندگی تے مار نظر مارو، سولی تے لٹکا دیتے گئے نے لیکن پھر بھی آخر تے خواہش اے ہی ہے کل قیامت دے دن پیغمبر دی رفاقت نصیب ہو جائے۔ اپنا تن من قربان کر دیتا ہے، اپنی جان قربان کر دیتی ہے، مال اولاد قربان کر دیتی ہے صرف اس وجہ کر کے کہ پیغمبر علیہ السلام دی جنت دے اندر رفاقت نصیب ہو جائے۔ سارا دنیا دا مال جاندا چلا جائے، اولاد جاندی ہے چلی جائے، والدین جاندے نے چلے جان، قوم قبیلہ جاندا ہے چلا جائے، یاریاں جاندیاں نے چلیاں جان، دنیا جاندی ہے چلی جائے، صرف انہاں دا ایک مقصد ایک منہج ہی ساڈے تے اللہ دا رسول راضی ہو جائے۔ اسی بیلیاں نو راضی کرن دی خاطر نماز چھڑ دینے ہاں۔ اللہ اکبر کبیرہ، آؤ میں اپنی بات نو سمیٹ دیتا ہے، دنیا کائنات دے لوگو اگر دنیا آخرت تے کامیابی چاہندے جے پھر دلوں سچی آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنی ہوئے گی، پیغمبر علیہ السلام نال پیار کرنا ہوئے گا۔ اگر آقا نال محبت ہے پیار ہے، تیرا کوئی وڈیرا وڈ وڈیرا تیرا بیلی دنیا تو چلا جائے، اللہ اکبر کوئی وصیت کر جائے، اسی سر توڑ محنت کرنے ہاں ان دی وصیت عمل ہو جائے، تے میرے محبوب علیہ السلام نے آخری وقت آخری لمحات دے اندر میرے پیغمبر نے فرمایا سی میری امت دے لوگو میں دنیا تو جا رہا ہاں، الصلات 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 وما ملکت ایمانکم، نماز نو نہ چھڈیا جے، نماز نو نہ چھڈیا جے، نماز نو نہ چھڈیا جے۔ جنی زیادہ تلقین میرے پیغمبر نے نماز دی کیتی ہے سب تو زیادہ اگر اللہ اکبر اسی سستی کرنے تے نماز دے اندر، مسلمانوں تہاڈے اندر صرف ایک امر رہ گیا ہے وہ نماز ہے، اگر اسی نماز چھوڑ دیتی اللہ اکبر پھر ساڈے تے کافر جڑے مسلط ہو جان گے۔ اسی اگر نماز چھڑ دیتی قحط سالی دا دور آئے گا، اگر اسی نماز چھڑ دیتی ساڈی معیشت تنگ ہو جائے گی، اگر اسی نماز چھڑ دیتی اللہ اکبر قتل و غارت عام ہو جائے گی۔ اللہ دی قسمیں اللہ اکبر، نماز اتنا جڑا بندہ نماز ترک کر دیندا ہے اتنا بڑا اللہ دے ہاں مجرم، شرابی مجرم نہیں، زانی مجرم نہیں، چور تے ڈکیٹ مجرم نہیں، جنہ بے نمازی اللہ دے ہاں مجرم ہے۔ کیوں؟ اے رب دی بغاوت کر رہے ہے، اللہ دی نافرمانی کر رہے ہے، اللہ دی حدود نو پامال کر رہے ہے۔ جدو اللہ اکبر دی صدا تیرے کنا چ پی گئی ہے پھر تو اس الفاظ دے مقاصد نو کیوں نہیں سمجھدا؟ اللہ سب تو بڑا ہے، کیوں دنیا نو ترجیح دینا ہے؟ اللہ سب تو بڑا ہے، کیوں تجارت نو ترجیح دینا ہے؟ اللہ سب تو بڑا ہے، کیوں کاروبار نو ترجیح دینا ہے؟ اللہ سب تو بڑا ہے، کیوں دوستاں بیلیاں نو ترجیح دینا ہے؟ مینوں رب کعبہ دی قسمیں میرے پیغمبر تے طرح طرح تے ظلم ستم ہوئے نے، آقا علیہ السلام نے برداشت کیتا ہے، میرے پیغمبر نے دعاواں دتیاں نے، پتھر کھادے نے دعاواں دتیاں نے، صحابہ تے پریشانی آئی ہے میرے پیغمبر نے برداشت کیتا ہے۔ آقا علیہ السلام نے مکہ چھوڑ کے مدینے دے طرف ہجرت تے مجبور کر دیتا گیا، میرے پیغمبر نے برداشت کیتا ہے۔
آقا علیہ الصلوۃ والسلام دے سر دے اوتے او جڑیاں رکھیاں گئیاں میرے پیغمبر نے برداشت کیتا ہے۔ میرے پیغمبر دا میدان احد دے اندر اللہ اکبر میرے پیغمبر نو زخمی کر دیتا گیا، میرے پیغمبر نے برداشت کیتا ہے، اللہ اکبر طرح طرح دیاں تکلیفاں دا سامنا کرنا پیا ہے، میرے محبوب نے برداشت کیتا ہے۔ لیکن جدوں نماز دا مسئلہ آیا ہے، حدیث اٹھاؤ صحیح البخاری دی، میرے پیغمبر نے نماز نو اتنی اہمیت عطا فرمائی ہے۔ آقا فرماندے نے میرا دل کردا ہے جڑے اذان سن کے مسجد دے اندر نہیں آئے، اللہ اکبر عشاء دی نماز دا وقت ہے۔ اور دوسری حدیث جمعے دے بارے بھی میرے پیغمبر نے فرمایا ہے جڑے جمعے دی اذان سن کے مسجد دے اندر نہیں آئے، اے او پیغمبر فرما رہے ہیں جن دے بارے اللہ فرماندے نے وما ارسلنا کا الا رحمت للعالمین، میرے پیغمبر رحمت بن کے آئے نے، زحمت بن کے نہیں آئے، لیکن اللہ دے ہاں محبوب دے ہاں نماز والا مسئلہ اتنی اہمیت حامل ہے۔ آقا فرماندے نے میرا دل کردا ہے جڑے اذان سن کے مسیتے نہیں آئے، میں اپنی جگہ تے کسے نو کھڑا کر دیاں، امامت کروائے، میں انہاں دے گھراں نو اگ لا کے جلا کے راکھ کر دیاں جڑے اذان سن کے بھی مسیتے نہیں آتے۔ اگر مینوں خدشہ نہ ہو ایک گھر چ بیمار بزرگ تے بچے تے عورتاں موجود نے، او میرے بھائیو ساڈا کی بنے گا جے قیامت دے دن آقا علیہ الصلوۃ والسلام نے بزاری دا اعلان کر دیتا کہ اے میرا امتی نہیں۔ قیامت دے دن صحابہ سوال کردے نے اللہ دے نبی بڑیاں بڑیاں قوماں دے امتی، بڑیاں بڑیاں اللہ اکبر نبیاں دیاں قوماں ہون گیاں، امتی ہون گے، تسیں اپنی امت نو کیویں پہچانو گے؟ اللہ اکبر پھر مسئلہ نماز دا آ گیا ہے۔ میرے محبوب علیہ السلام نے پتا کی پیارا جواب دیتا ہے، آقا جی تسیں اپنی امت نو کس طرح جانو گے، یعنی قیامت والے دن کس طرح پہچانو گے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے امتیاں دے اوتھے متھے پہ چمکن گے، کان نک منہ پیر ہاتھ چن وانگو دمگن گے، امت محمدیاں بڑے اجر لبن گے، اے ساریاں فضیلتاں نماز دے سببوں جے، بہشتاں نو جاون والا بس اکو راز جے، جنتاں دی چابی یارا پنج ویلے دی نماز جے۔ اس واسطے میرے بھائیو نمازی بن جاؤ، دنیا تے کامیابی چاہتے جے، آخرت دے اندر کامیابی چاہتے جے، اللہ دی نصرت تے مدد چاہتے جے، پھر نماز پڑھیا کرو، اللہ دی مدد آئے گی، اللہ دی نصرت آئے گی، دنیا تے بھی عزت ملے گی، قیامت نو بھی عزت مل جائے گی۔ اللہ اکبر کبیرہ، اللہ جو کچھ سنیا سنایا ہے میرے سمیت سنو سارے نو پانچ وقت دا صحیح پکا سچا نمازی بنائے۔ آمین۔ وما توفیق اللہ بالله۔